آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، بھاویں شکلوں صورتوں چند ہووے، کوڈی مڈ نہیں ہوندا خدا یقین، بھاویں قارون نالوں دولت مند ہووے، تے کلیاں علم پڑھیاں گل بنتی نہیں، بھاویں پڑھدیاں عمر گئی لنگ ہووے. او یارو رب انہوں پسند کردا، قرآن و سنت دا جڑا پابند ہووے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے. حضرات محترم، جماعت دی ایک بہت بڑے عالم دین نے جنہ دا نام ہے فضیلت الشیخ حضرت علامہ عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ تعالی کراچی والے، فرماتے نے میں کراچی کے اندر ایک مسجد اندر گیا خطبہ جمعہ، افتتاحی خطبہ جمعہ پڑھان واسطے. خطبہ جمعہ پڑھان تو بعد ایک آدمی میرے کو آیا تے آکے کہنا ہے جی میں مسلک اہل حدیث قبول کرنا چاہنا. میں نے آکھا اچھی بات ہے، لیکن تو میں نے اے دس بھی اے مسلک قبول کرن دی وجہ کی ہے، سبب کی.
انہیں آکھا جی سبب ہے کہ اے جڑی مسجد ہے نا، اس مسجد دے نال والا گھر میرا ہے، میں مسجد دا گوانڈی ہاں، مسجد دا پڑوسی ہوں، تے جدوں اس مسجد دی بنیاد رکھی گئی تے لوگاں آکھیا کہ اے مسجد دے وچ نہ جایا جے کیونکہ اے جنہ دی مسجد ہے نا او درود دے منکر نے۔ لوگ گلاں کرتے رہے، مسجد کمپلیٹ ہو گئی، بن گئی، تسی آئے خطبہ جمعہ تسی شروع کر دیتا، تے ایمیں اچانک میرے ذہن اندر خیال آیا کہ یار لوگ جو کہتے ہیں بھی یہ درود دے منکر نہیں، تے میں آج ذرا ججمنٹ تے کرا بھی واقعی درود نہیں پڑھ لے۔ انہاں دا جو خطیب تقریر کرنے لگا ہے، جمعہ پڑھانے لگا ہے، تے پتہ لگ جائے گا۔ تے میں چونکہ نال دا گھر میرا سی، آواز آ رہی سی، تے میں توجہ نال بیٹھ گیا، تے نال میں کاپی پینسل بھی رکھ لئی بھی چلو جے کوئی اکا دکا پڑھے گا تے میں نوٹ کر لاں گا بھی کنے میں۔ تسی خطبہ شروع کر دیتا، خطبے دے اندر درود پاک پڑھیا، پھر نبی صلی اللہ علیہ وسلم دا نام لیا، پھر درود پڑھیا، پھر حمد و ثنا تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک تے پھر درود پڑھیا، پھر تسی آپ علیہ الصلوۃ والسلام دی احادیث شروع کر دتیاں، حدیث دے وچ بھی درود پڑھیا، جدو حدیث دا ترجمہ کر لگے پھر درود پڑھیا، 1 وری 2 وری 10 وری 15 وری 20 وری 50، حتیٰ کہ تسی جمعۃ المبارک کے خطبے دے اندر تقریباً 100 مرتبہ نبی پاک دی ذات پاک دے درود پڑھیا۔ تے میں کاپی پینسل پرا رکھ کے تے میں آکھیا اللہ سنیا میرے یقین ہو گیا ہے اے درود دے منکر نہیں بلکہ اصل درود والی اے نے، لہذا آج تو بعد منگی نہ دے نال رل جانا ہے۔ تو میرے محترم بھائیوں، ایک کچھ غلط فہمیاں دیاں جڑیاں عوام الناس اندر اس غلط نال پھیلائیاں جاندیاں نے کہ لوگ جڑے نے تفرقہ بازی دا شکار رہے، امت محمدیہ کٹھی نہ ہو سکے، اکائی نہ ہو سکے نہ دے درمیان، تاں جدیاں گلاں اڑائیاں جاندیاں، ورنہ ایسی گل کوئی نہیں۔ جڑا درود نہیں پڑھدا وہ بندہ ہے، وہ دی نصیحت ہی کوئی نہیں۔ غلط فہمی جس وجہ تو بڑھ دی ہے نا، وہ وجہ دراصل وجہ کی وہ وجہ ہے کہ اسی کہنے ہیں بھائی درود جڑا ہے وہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک تے بالکل پڑھنا چاہیے، لیکن درود دے الفاظ کوڑوں نہیں بنانے چاہیے، درود دے الفاظ خود ساختہ نہیں ہونے چاہیے، بلکہ درود دے الفاظ نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ثابت ہونے چاہیے۔ ازیر کہنے ازیر کہتے بھی درود نہ پڑھو، ازیر کہنے او نہ پڑھو جڑا نبی پاک تو ثابت نہیں، درود ماہی، درود لکھی، درود تنجینہ، درود تاج جڑے خود بنائے گئے وہ نہ پڑھو۔ ہاں جڑے آپ علیہ الصلوۃ والسلام دی زبان تو ثابت نے پڑھو۔ اور تسی حدیث کھولو، اگر تسی مطالعہ کرو، اللہ تعالیٰ توفیق دے دے، نبائی وقت چھاڑ کے تے حدیثاں کھولن دی اللہ توفیق دے دے سانی مینوں بھی تانوں بھی۔ تے ہر امام نے یہ بیان کیتا ہے، ہر امام جڑا ہے انہیں باقاعدہ باب بنے، باب الصلاۃ علی النبی صلی اللہ علیہ وسلم، اور وہ دے اندر امام صاحب روایات لے کے آنے درود والی، اکثر روایات دا مضمون تو ہمیں ہی ملے گا۔ صحابی ہوتا ہے نبی صلی اللہ علیہ وسلم کی خدمت اندر حاضر ہوتا ہے تے آ کے عرض کرتا ہے کیف نصلی علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم،
اے اللہ کے محبوب پیغمبر ہمیں بتلائیے کہ ہم آپ کی ذات پر کس طرح درود پڑھا کریں، درود کا طریقہ بتلائیں۔ یعنی ہر صحابی نبی پاک نو آ کے پوچھدا تھے بھی کیویں پڑھی، حالانکہ صحابہ عربی سڑ کے نہیں سن، عربی بولتے سن، اسی پنجابی بولنے اور بھی بولتے سن۔ آپ عربی، انہوں نے والد عربی، دادا عربی، پردادا عربی، نسلن بعد نسلن عربی، عربی جانن والے، عربی بولن والے، انہوں نے زبان ہی عربی سے۔ لیکن اس کے باوجود کسی ایک صحابی نے یہ نہیں کیتا کہ انہیں درود کے الفاظ اپنے کوڑوں بڑھائے ہون اور بڑھا کے نبی صلی اللہ علیہ وسلم کی خدمت اندر حاضر ہویا ہوئے اور عرض کیتی ہوئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ نے محبوب پیغمبر میں درود کے الفاظ بڑھائے لے، ذرا تسی چیک کرو ہم بلا صحیح بڑھے ہیں کہ نہیں بڑھے؟ اینجی کسی نے نہیں کیتا۔ کیوں نے کیتا؟ کیونکہ صحابہ جانتے سن کہ جس محبوب تے درود دا حکم نازل ہوتا پیا ہے، درود دا طریقہ تے الفاظ بھی دسے گا تے وہی محبوب دس دے گا۔ تو اسی کہنے ہیں بھائی درود پڑھئے، ضرور پڑھئے، پر خدا را مسنون پڑھئے۔ درود پڑھئے، ضرور پڑھئے، پر خدا را، بولو، پر خدا را مسنون پڑھئے۔ بس ہے کہ تو جڑا مسنون درود ہے وہ دے فائدے کی دے، جڑا مسنون درود ہے وہ دی اہمیت کی نہیں۔ اگر بندہ مسنون درود پڑھ ہے تو دے بندے نو لبدا کی کو جے بس ہے تو نہیں دسنا۔ ذرا توجہ کرنا، غور کرنا۔ اللہ سبحانہ و تعالی کی بارگاہ کے اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے قدرت عمل کرتی توفیق عطا فرمائے۔ میرے اور تسانے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن بیان کرتا ہے، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ اکبر۔ اللہ فرمایا ان اللہ بے شک اللہ تعالی وملائکتہ اور اللہ رب العزت فرشتے یصلون علی النبی درود بھیجتے ہیں نبی پاک علیہ السلام تے۔ فیصلہ پاپیا ایشا مسجد جندر آن والیا اللہ جڑے عرش اندر اور فرش اندر جتنے کام ہوندے نے نا انہاں دیاں تین قسمانے، کچھ کام اسی کر رہے ہیں، کچھ کام فرشتے کر دینے، کچھ کام اللہ کر دینے۔ ساڈا کی کام میں ظہر پڑھنا، عصر پڑھنا، مغرب پڑھنا، عشاء پڑھنا، اللہ کی عبادت کرنا، یہ ساڈا کام ہے۔ فرشتیاں دا کی کام ہے اللہ کیاں لگائیاں ہویاں ڈیوٹیاں نو ادا کرنا، جتھے جتھے جڑے جڑے فرشتے نو رب نے مقرر کر دیتا ہے وہ ساریاں ڈیوٹیاں ادا کرنا، یہ فرشتیاں دا کام ہے۔ تے اللہ دا کی کام ہے مشکل کشائی کرنا، حاجت روائی کرنا، بگڑی بنانا، لوگاں نو دھیاں دینا تے پتر دینا، پوری کائنات دا نظام چلانا ہے اللہ دا کام ہے۔ جڑا کام اللہ کر دے نے او فرشتے نہیں کر دے، جڑا فرشتے کر دے نے او بندے نہیں کر دے۔ بندے اپنا کام پہ کر دے نے، فرشتے اپنا کام پہ کر دے نے، اللہ اپنا کام پہ کر دے نے۔ لیکن ایک کام بھیجتا ہے یہ
ساری کرتے نے عرش والے بھی کرتے نے فرش والے بھی کرتے نے او کم میں میرے نبی دی ذات پاک تے درود پڑھنا میرے نبی دی ذات پاک تے بندے بھی درود پڑھتے نے فرشتے بھی درود پڑھتے نے خدا اللہ بھی درود پڑھتے نے لہذا قرآن پاک دی سائے تے تناظر دی اندر اگر میں یہ کہتے ہوں تے گل غلط نہیں ہوئے گی میرے نبی دی ذات دی اچھی ذات جیدے تے سارا جگ درود پڑھتا ہے عرشاں دا سچا رب درود پڑھتا ہے اللہ اکبر کڑی آنا ساتھ میرے نبی دی اللہ اکبر اللہ میں قربان جاما اے فرانس فروس والے روڑیاں دے بچ نہ پیا کرو انشاءاللہ انہاں دا بیڑا غرق ہو جانا ہے یہ سارے انشاءاللہ تباہ ہو جانے نے تے نالے ایک گل میں تانوں اج دساں اے جڑا فرانس دا صدر ہے نا حرام دا ہے یہ کون ہے اچھی بولو اچھی بولو مسجد چیڑی بڑی گال کو آئی جانا قرآن تے بھی ہے فرمایا اتلم بعد ذالک الظلیم جیڑا میرے نبی دا گستاخ ہوئے گا حرام دا ہوئے گا لہذا آج تو بعد صدر صدر کہن دی نانو لین دی لوڑ کوئی نہیں بلکہ میں تے کہاں گا جیڑا بھی میرے محبوب دی گستاخی کرے نا وہ دا نانو نہ لیا کرو انہوں سدھا ہی آکھیا کرو کی بلا حرام دا اللہ اکبر اللہ توجہ حاصل رام دینے کا اسی اپنے نبی تے درود پڑھیے راج راضی کے پڑھیے واج واجی کے پڑھیے محبت نل پڑھیے صاف نل پڑھیے شوق نل پڑھیے چھوٹ کے پڑھیے نبی پاک دی ذات پاک میں اللہ اللہ اور پہ لیا حضور دیاں سنتا اپنایا کر پہ لیا حضور دیاں سنتا اپنایا کر دیگے راتی سوڑے تے درود بجایا کر وہ کھر رہن گیاں ہمیشہ خوشحالیاں اور رب بھیجدا درود دیاں ڈالیاں اور رب بھیجدا درود دیاں ڈالیاں وہ تیرا دیئے دے مکے دی کافراں میرے نبی پاک علیہ السلام دا بیٹا دنیا تو ٹر گیا ہے میرے نبی دا پتر میرے محبوب دے ہتھاں دے دم توڑ گیا دنیا تو چلا گیا ہے آخری بیٹا ہے میرے محبوب دا میرے محبوب دا بیٹا میرے نبی دے ہتھاں دے ہوتے ہوئے تے پار دشمن کھلو کے کہندے نے آج دا پتر ٹر گیا ہے کالے ٹر جائے گا مات اللہ یہ نام نشان مٹ جائے گا وہ جدو دشمنان پیغمبر نے دشمنان اسلام نے میرے پیغمبر دی گستاخی کرنا چاہی میرے پیغمبر دا دل دکھانا چاہیا کہ رب نے پھر کی اتاریا فرمایا اِنَّا آتَيْنَا کل کوثر محدثین کر دینے فرمایا محبوبہ اسی توانو کوثر عطا فرما دیتا ہے اللہ مانا کیے فرمایا کوثر کثیر وچوں ہے فرمایا سونیا اے چند مستڈیاں دی گل تو پریشان نہ ہویا جے جڑے پار کھلو کے تواڈیاں گستاخیاں پہ کر دینے محبوبہ میں توانو اینی عمر عطا کر دیواں گا یہ تواڈا ایک بیٹا دنیا تو ٹر گیا ہے نا میں تو انو روحانی بیٹے اینے دے چھٹا گا قیامت تک تو اڈے امتی آنے رہن گے تو اڈے تے درود و سلام پڑھتے رہن گے اللہ اکبر اللہ لہذا جدو بھی کوئی حرام دا ثابت کرے نا کہ میں حرام دا وہ تو سانو کی کرنا چاہیے راج راج کے درود پڑھنا چاہیے اللہ اکبر ان اللہ آج میں نا ایت تو انہوں یاد کرانی گے ایتھو تسی نکل دے جانا پڑھ دے جانا
یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ اکبر اللہ عن ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اول الناس یوم القیامہ یوم القیامہ ان اول الناس یوم القیامہ اکثرهم علی الصلاۃ رواه الترمذی سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں جڑا بندہ چاہتا ہے قیامت نو میرے نیڑے ہو جائے جڑا بندہ چاہتا ہے قیامت نو میرے کول کول ہو جائے جڑا بندہ چاہتا ہے قیامت نو میرے قریب قریب ہو جائے اور دسو خان تواڈے تے نبی پاک دا قرب کیڑا کیڑا چاہتا ہے سارے جانتے ہو نا اے گل سن لو فرمایا جڑا بندہ چاہتا ہے قیامت والے دن میرے نیڑے نیڑے ہوے میرے کول کول ہوے میرے قریب قریب ہوے میرے لاگے لاگے ہوے محبوبہ کی کرنا پڑے گا فرمایا تو چاہیے میری ذات تے جتنا درود زیادہ پڑے گا اتنا قیامت والے دن میرے قریب ہو جائے گا اتنا میرے نیڑے ہو جائے گا سبحان اللہ پھر پڑھو ہاں اللہم صلی علی محمد وعلی آل محمد ہر بندہ پڑھے جڑا نہیں پڑھتا میرا دل کردا میں منبر تو لٹھا تے آپ کو دا گریبان پکڑ کے پوچھاں تو درود کیوں نہیں پڑھدا اللہم صلی علی محمد وعلی آل محمد وہ تو پڑھا کھا کے حرام دیا وہ تو پڑھا کھا کے میں درود پڑھاں گا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید عن نبی الدرداء رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم من صلی علی حین یصبح عشرا وحین یمسی عشرا ادرکت الشفاعت یوم القیامہ رواہ الطبرانی سیدنا حضرت ابی درداء رضی اللہ تعالی فرماتے ہیں کائنات دے لوگوں جڑا بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ صبح دے وقت میرے تے 10 مرتبہ درود پڑھتا ہے شام دے وقت 10 مرتبہ درود پڑھتا ہے سورج ڈوبے تے 10 مرتبہ سورج چڑھے تے 10 مرتبہ غروب آفتاب تے 10 مرتبہ طلوع آفتاب تے 10 مرتبہ دن دا آغاز 10 مرتبہ رات دا آغاز 10 مرتبہ دن دے اجالے 10 مرتبہ رات دیاں تریکیاں 10 مرتبہ صبح دا ناشتہ 10 مرتبہ شام دا کھانا 10 مرتبہ فرمایا جڑا بندہ میری ذات پاک تے صبح 10 مرتبہ شام 10 مرتبہ درود پاک پڑھتا ہے نا فرمایا کل قیامت والے دن موتی شفاعت کرا گا تیرا میری من کیوں دا بیڑا پار کر چھٹے گا اور بیڑا پار کرانا جے کہ نہیں ہائے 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 اسی بڑے گناہگار ہاں بڑے ذرا تصور دے کرو فیصلہ بالی ہو تصور دے کرو گناہاں دیا پنڈا سر تے ہون فیصلہ باد وچوں اپنے گناہاں دیا پنڈا لے کے میدان محشر تے پہنچے ہوئے پیاس لگی ہوئے پسینہ ہوئے ڈر ہوئے پریشان ہوئیے تے محبوب آ کے بازو تو پھڑ کے فرمان پریشان کا تو ہونا ہے آپ میں تیری سفارش کر دینا کتنا مزہ آئے گا کتنا لطف آئے گا کتنا قرار آئے گا اللہ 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 میرا ایمان میں بڑا گناہگار ہاں لیکن جدوں میں گناہگار ضرور ہاں میں خطا کار ضرور ہاں اور سن لو لوگو میرے تے بڑے گناہ نے اللہ سنیا تو بھی سن لے میں انہاں نوں بھی سنانا چاہنا
ایمان اے گل کم آنی ہے وہ لوگی بی بے پیرا کہتے ہیں لوگی بے مرشدہ کہتے ہیں وہ سونے اور بھاڑیاں مرضیاں کئی رکھونا اے تے گلاں گل کم آنیاں نے اسی رب دی عدالت کھلو کے کہنا ربا سونیا نہ تینوں چھڈیا نہ تیرے محبوب نوں چھڈیا نہ تیرا بندہ چھڈیا نہ تیرے محبوب دا بندہ چھڈیا اللہ دی قسم ہے میرا ایمان ہے میں خطا کار ضرور ہوں لیکن میں شرک نہیں کرتا میں کرنی والے نوں چھڈ کے کسی دوسرے دی گل نوں دلیل حجت نہیں بنتا یہ ہر گل کل کم آنی ہے اللہ نے گناہ معاف کر دے درود دی برکت دا رب نے جنت دا داخلہ عطا کر چھڈنا اللہ کو اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ السلام دی حدیث سن لیجئے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماتے ہیں عن ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال جلست بدأت على صنع الله تعالى ثم صلاة النبي صلى الله عليه وسلم ثم دعوت لنفسي فقال النبي صلى الله عليه وسلم سألته رواه الترمذي سیدنا حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں میں دعا کرنے واسطے بیٹھا ایسا کہ میں پہلے اللہ دیاں حمداں کیتیاں پھر کملی والے دی ذات پاک تے درود پڑھیا تے پھر میں اپنے واسطے دعا منگن لگ پیا تے نبی پاک مینوں ویکھدے پئے سن اللہ دے پیغمبر مینوں ویکھدے پئے سن میں کی کردا پیا وا تے جدوں میں اپنے واسطے دعا شروع کیتی ہے تے نبی پاک فرمان لگ پئے صدقتا ہو اے عبداللہ بن مسعود میری اللہ دی حمد کیتی ہوں پھر نبی پاک دی ذات پاک تے درود پڑھے اور دعا کیتی جا تو منگی جا رب تینوں عطا کردا جائے گا رب تینوں عطا کردا جائے گا سبحان اللہ اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماتے ہیں انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی علیہ صلاۃ واحدا صلی اللہ علیہ عشرا صلی اللہ علیہ عشرا وحط عنہ عشر خطیات ورفعت له عشر درجات رواہ النسائی سید حضرت انس بن مالک فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ میری ذات سے ایک مرتبہ درود پڑھتا ہے ایک مرتبہ صرف ایک مرتبہ میرے نبی دی ذات سے ایک مرتبہ درود پڑھتا ہے اللہ 10 گناہ معاف کر دیتے ہیں 10 درجے بلند کر دیتے ہیں تے 10 رحمتاں دا نزول کر چھڑ دے اللہ اکبر اللہ میں قربان جاواں بات والی کہ میرے نبی کی ذات پاک تے درود پڑھیا کر ہر دعا اندر پڑھیا کر ہر مجلس اندر پڑھیا کر ہر محفل اندر پڑھیا کر ہر حال اندر پڑھیا کر اٹھدیاں بیٹھدیاں آندیاں جاندیاں پڑھیا کرنا اللہ دا میں محبت دی گل کر جاواں محفل وچ آقا دی او گل بات ضروری ہے او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اور کوئی بندے یا بنانا ساڈا کم نہیں سنانا ساڈا کم ہے اور کوئی بندے یا نہ منے یہ ساڈا تے عقیدہ ہے او دا ذکر او دا چرچا او دن رات ضروری ہے او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما
پسند کرے نا تے میں تیرے کو تحفہ دینا چاہنا وا ایک گفٹ دینا چاہنا وا فیصلہ فاتحہ آج میں بھی تیرے کو تحفہ دینا چاہنا وا ایک گفٹ دینا چاہنا وا مٹھائیاں دے ڈبے اس گفٹ کے کی کر دے نے کروڑا من مٹھائی اتنے نہیں چل رہی ایڈا زبردست گفٹ ہے میں تیرے گفٹ دینا چاہنا وا اور فرماتے نے بلا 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 کیوں نہیں دیو ہر گفٹ کی دینا چاہتے ہو تے حضرت کعب بن رضی اللہ تعالی فرماتے نے میں نبی پاک علیہ السلام کو سوال کیتا محبوب میں ہن سنا میں تواڈی ذات تے درود کیویں پڑھیا کراں تے میرے آقا فرماتے نے کعب وچ پڑھیا کر اللہم صلی علی اللہم صلی علی محمد وعلی آل محمد حرام دیا تو کر جو کرنا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہ اکبر سیدنا حضرت عبد الرحمن بن نبی اللہ فرماتے نے یار سنیا میں بڑیاں جگہ تے پراؤنا گیا ہاں بڑے پراؤنے میرے کو آئے نے میں بڑے گفٹ دیتے نے بڑے گفٹ مینوں ملے نے لیکن آج تک کہ تو چنگا تحفہ مینوں کسے نے نہیں دیتا جتنا چنگا تحفہ تو مینوں دیتا ہے تے میں کہاں گا وہ تحفہ کیوں نہ چنگا ہوے تحفہ دین والا بھی اللہ تحفہ لین والا بھی اللہ تے تحفہ بھی اللہ تے جے درود پڑھیا جا رہا ہے پوری کائنات وچ والا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں اور میں دعا کر لگا جے دعا کر لگا جے اے تحفہ اور میرے پریوی بھائیو اے تحفہ اپنے کول رکھیا کرو اے میرے محبوب صلاۃ و سلام لئی تحفہ ایتھوں اے ایڈا اسی ایتھوں کوئی بھی گل کریے نا ایتھے تسی بیٹھ کے کملی والے دی ذات تے درود پڑھو اللہ دی قسم فرشتہ ایتھوں درود دا تحفہ چک کے میرے پیغمبر تک پہنچا چھڑدا ہے ایک اور تحفہ ہے جڑا ڈائریکٹ کملی والے دے کول جاندا ہے تے میں دعا کر لگا میں نہیں کہنا آمین آکھو میں تانوں بس دعا ہی کرنی ہے اللہ ایسا وقت لے کے آ مدینہ شریف ہوئے مسجد نبوی ہوئے سامنے روضہ پاک ہوئے زبان تے درود پاک ہوئے اللہ اکبر اللہ غفور ایسا کوئی التزام ہو جا اللہ رو کہہ رہے ہیں غفور ایسا کوئی التزام ہو جائے طواف کے لیے حاضر غلام ہو جائے اللہ غفور ایسا کوئی التزام ہو جائے درود کے لیے حاضر غلام ہو جائے آمین کھلنا اللہ اکبر اللہ میرے کو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا
میرا بھی پڑھن درود میرا تے کاٹا درود نال فیصلہ بات دی فدا متر کر چھڑنا اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دیسی وقار غور کر دے جانا دراؤ سیدنا حضرت ابو بکر صدیق ابو بکر صدیق ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ میں قربان جاواں میں محبت دا ترانہ جناب صدیق دے بارے پڑھنا چاہنا وا پھر گل کے توڑ دیواں گا اللہ اکبر کون صدیق یار آر صدیق کون صدیق جان نثار صدیق کون صدیق وفادار صدیق کون صدیق میرے نبی دا پہرے دار صدیق کون صدیق میرے پیغمبر دا ہمراہ صدیق کون صدیق محسن اسلام صدیق اللہ اکبر اللہ توجہ کرنا رات سی وقار غور کر دے جانا کراؤ سیدنا حضرت بکر صدیق رضی اللہ جتنے لیتے ہیں دعا کرو اللہ بکر دی قبر تے کروڑا رحمت آل رسول فرمائے اللہ اکبر اللہ اللہ والا بڑی پیاری گل کرتا ہے کی کہتا ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے وہ گل ساری سچی ہے سارے صحابہ وچوں اچھیاں نہ بابا وچوں سارے صحابہ وچوں اچھیاں نہ بابا وچوں ایشا دے بابے دی سرتاری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے یارا تو یاری کدی بھی خفا نہیں ہو سکتے یارا تو یاری کدی بھی خفا نہیں ہو سکتے کدرے نہ دے بکھرے راہ نہیں ہو سکتے کدرے نہ دے بکھرے راہ نہیں ہو سکتے آقا تے یار پیارے منو سارے دے سارے پڑھ لے قرآن وفاداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے سیدنا حضرت بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماتے ہیں وہ کائنات دے لوگوں جنہیں آگ بڑھتی پئی ہوئے نا آگ بڑھتی پئی ہوئے نا جن بندہ کتے پانی سٹ دے میں تے آگ مک جاتی ہے فرماتے ہیں بندے کل گناہاں دیاں پنڈا پریاں پیاں کھومن تے بندہ قبری والے تے درود پڑھن لگ جائے رب سارے گناہ معاف کر چھڑتا ہے سارے گناہ معاف ہو جاتے ہیں پڑھیے اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہ اکبر اللہ جامع ترمذی لگا وا پڑھن سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کائنات دے لوگوں جدوں کو بندہ دعا کرتا ہے نا تے دعا تے نبی پاک دی ذات پاک تے درود نہیں پڑھدا اودی دعا آسمان ول جاندی ہے پہلے آسمان تے پہنچ دی تے دروازے بند کر دیتے جاندے نے عرش پری تو پیغام آندا ہے جتنی دیر تک اس دعا وچ درود نہیں ہوئے گا قبول کرنا تے دور دی گل ہے میں رب آسمان دا دروازہ بھی نہیں کھولاں گا درود دی ادا چیزیں پڑھیے اللہم صلی علی محمد وعلی آل بخیل بندہ جڑا درود نہیں پڑھدا اللہم صلی علی محمد کنجوس بندہ جڑا میرے نبی دی ذات پاک ہوئے ہو تے درود نہیں دے پڑھ دے شرمان دے کیوں دے ڈرتے کیوں دے گھبراندے کیوں دے وہ جڑا راتاں نو روے تے میرے تیری خاطر وہ جڑا پتھر کھاوے تے میری تیری خاطر جڑا آنسو بہاوے تے میری تیری خاطر جڑا گناہ کرے تے میری تیری خاطر جڑا دکھ برداشت کرے سونا تے میری تیری خاطر اس سونے نے ساڈے کولوں کی منگیا ہے کچھ نہیں منگیا تے جے سانو درود دا ہدیہ دینا پے جاوے تے پھر شرم کا دیے اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہ اکبر اللہ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ فرماتے ہیں اگر اللہ تعالیٰ تکبیر نازل نہ کردا یعنی اللہ اکبر اگر اللہ تعالیٰ تسبیح نازل نہ کردا یعنی سبحان اللہ اگر اللہ تعالیٰ تحلیل نازل نہ کردا یعنی لا الہ الا اللہ اگر اللہ تعالیٰ تحمید نازل نہ کردا یعنی الحمدللہ حضرت علی فرماتے ہیں اگر اللہ تعالیٰ اللہ اکبر سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ ایک کلمات اگر اللہ تعالیٰ نازل کردا میں علی نو درود نہیں
پا کے جدے تے درود جدوں بھی پڑھو جنہ بھی پڑھو فائدہ ہوتا جائے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات اسی وقار توجہ کرنا ہو کر دے جانا کراؤ خالق کائنات دا قرآن ہے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سید بخاری لگا پڑھن سیدنا حضرت کو بھائی بن کعب جامع ترمذی لگا پڑھن حضرت ابی بن کعب رضی اللہ تعالی میرے پیغمبر خدمت اندر حاضر ہے عرض کرتے ہیں محبوب میں اپنی زندگی دے اوقات وچوں کچھ وقت نکالیا ہے کچھ اندر میں کچھ دعا بھی کریا کراں گا کچھ اللہ کو اپنے واسطے مانگ بھی لیا کراں گا تے تیجا حصہ میں تواڈے تے درود پڑھیا کراں گا تے میرے نبی مسکرا پہنے مسکرا کے فرمایا ان زندہ فہوا خیر لگا اگر درود زیادہ کرنے تو تیرا فائدہ ہو جائے گا حضرت عبیدہ کہتے ہیں محبوب پھر 50-50 کر لینے ادھا حصہ تواڈے تے درود پڑھنے ادھا حصہ اپنے واسطے رب کو دعا مانگ لینا میرے آقا فرماتے ہیں ان زندہ فہوا خیر لگا اگر درود زیادہ کرنے تو تیرا فائدہ ہو جائے گا حضرت عبیدہ کہتے ہیں محبوب تیرے حصے درود پڑھا گا ایک حصہ اپنے واسطے دعا کراں گا میرے نبی پھر مسکرائے میرے نبی پھر مسکرائے فرمایا ان زندہ فہوا خیر لگا اگر درود زیادہ کرنے تو تیرا فائدہ ہو جائے گا حضرت عبیدہ کہتے ہیں محبوبہ پھر رونا مکاتے ہیں پھر ٹک لاتے ہیں پھر سوکھا درسا سیرے تے گنڈ پاتے ہیں میں اپنے واسطے کچھ نہیں منگیا کراں گا میرے جدوں بھی فارغ وقت ملیا کرے گا میں بس تہاڈی ذات تے درود پڑھدا رہیا کراں گا میرے نبی نے فرمایا بھائی اگر تو انج کرن لگ جائے گا نا اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا تے بغیر منگن تو تیرے سب کو عطا بھی کر چھڈے گا مسلح ڈانا ہے ایک پاسی ہاتھ پھیلانے نے ایک پاسی اللہ کو منگنا ہے ایک پاسی نہ مسلح ڈانا ہے نہ ہاتھ پھیلانے نے کچھ نہیں کرنا بس یہ نہیں کرنا کنا اللہم صلی علی محمد وعلی آل پڑھئے درود ہوئے درزیا نارے مشین چلایا کر نارے درود پڑھیا کر اے کاشکارا نارے پٹھے بڑھیا کر نارے درود پڑھیا کر اے تاجرہ نارے تجارت کریا کر نارے درود پڑھیا کر دکانہ تے بین والیا نارے کاکا روٹیل کریا کر نارے درود پڑھیا کر میری بہنا نارے آٹا گنیا کر نارے درود پڑھیا کر میری بہنا نارے بچیاں دی تربیت کریا کر نارے درود پڑھیا کر درود کو اپنی زندگی دا حصہ بنا لو درود کو اپنا خزانہ بنا لو درود کو شفا سمجھ لو درود کو مشک بنا لیجئے درود کو عنبر بنا لیجئے درود کو کستوری بنا لیجئے درود کو سینٹ بنا لیجئے درود کو پرفیوم بنا لیجئے درود کو ریڈ روز بنا لیجئے درود کو چمیلی بنا لیجئے اور درود کو عود بنا لیجئے درود کو پھول بنا لیجئے درود کو کستوری بنا لیجئے درود کو زندگی کا سکون بنا لیجئے درود کو صبح کا ناشتہ بنا لیجئے درود کو سویٹ ڈش بنا لیجئے درود کو زندگی کے لیے سکون بنا لیجئے اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہ اکبر اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بس جمعہ دا دن آج نبی پاک نے فرمایا ہے جمعے والے دن میرے تے کثرت نال درود پڑھیا کرو اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہ اکبر اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی
پیچھے تکیہ لگا دینا اٹھا کے بٹھا دینا تے حضرت امام رمادی بیٹھ کے درود پڑھن لگ پیا کردے سن پوچھیا گیا امام جی یہ دی وجہ کیا ہے فرمایا وجہ ہے کہ میں درود پڑھنا وا اللہ میرے شفا دے چھڑدا ہے میں درود پڑھنا وا رات میریاں پیڑاں مکا چھڑدا ہے میں درود پڑھنا وا رات میریاں بیماریاں مکا چھڑدا ہے سیر اعلام نبلا لگا پڑھن حضرت امام سخاوی رحمت اللہ تعالی فرماتے ہیں کائنات دے لوگوں اللہ دی زمین تے سب تو زیادہ نبی پاک تے درود کے لوگ پڑھتے ہیں فرماتے ہیں اللہ دی زمین تے سب تو زیادہ نبی پاک تے درود محدثین پڑھتے ہیں محدثین پڑھتے ہیں میرے نبی دیاں حدیثاں لکھن والے ہر حدیث لکھتے ہیں تے درود بھی لکھتے ہیں ہر حدیث پڑھتے ہیں تے درود بھی پڑھتے ہیں شیوخ الحدیث سب تو زیادہ نبی پاک دی ذات پاک تے درود پڑھتے ہیں صحیح البخاری پڑھان والے استاد محترم صحیح مسلم پڑھان والے استاد محترم جامع ترمذی پڑھانے والے استاد محترم سنن نسائی پڑھانے والے استاد محترم مشکات المصابیح پڑھانے والے استاد محترم بلوغ المرام پڑھانے والے استاد محترم ابن ماجہ پڑھانے والے استاد محترم علامہ امام مالک پڑھانے والے استاد محترم ہر حدیث پڑھان والا جڑا محدث ہے نا وہ سب تو زیادہ نبی پاک دی ذات پاک تے درود پڑھتا ہے ایک دن اندر پتہ نہیں کتنی دفعہ حدیثاں پڑھاؤں گا ہر حدیث اندر نبی پاک دا نام آنا کہ نبی پاک دے نام تے درود پڑھنا سب تو زیادہ محدثین درود پڑھتے ہیں کہ حضرت امام سخاوی فرماتے ہیں درود زیادہ پڑھن دی وجہ تو اللہ نے محدثین تے دو انعام کیتے ہوئے نے کیڑے کیڑے انعام فرماتے ہیں پہلا انعام ہے اللہ محدثین دے چہرے دا حسن برقرار رکھدا ہے اللہ محدثین دے چہرے دی رنگت برقرار رکھدا ہے اور جا پھرو جا کر کے شیوخ الحدیث دا علاقہ ہے جا کے میرے شیخ دیکھ لے جس مسلک تے بیٹھ کے شیخ الحدیث حدیث پڑھاندا ہے نا وہ بڈھا بھی ہو جائے تو دے چہرے دا رنگ برقرار رہتا ہے وہ بوڑھا بھی ہو جائے وہ دے چہرے دا حسن برقرار رہتا ہے وہ یارو جوان نہ درود پڑھیا کر رب تیرے چہرے دا نور برقرار رکھے گا چھاڑ کریمہ چھاڑ بیوٹی پارلر چھاڑ فیس فریش چھاڑ گولڈن پرل چھاڑ سٹیلمنٹ چھاڑ فیرڈ لولی درود پڑھ درود تو چنگی کریم کوئی نہیں درود پڑھ درود تو چنگا حسن کوئی نہیں درود پڑھ درود تو چنگی فضیلت کوئی نہیں درود پڑھ درود تو چنگا عزت کوئی نہیں اور میں کائنات دے سارے ادھر کٹھے کر کے درود پاک تو قربان کر چھڑا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید حضرت امام سخاوی فرماتے ہیں پہلا فائدہ محدثین پہلا فائدہ ہوتا ہے اللہ دے چہرے دا رنگ برقرار رکھدا ہے ایک گل تے دوسرا فائدہ کی ہوتا ہے فرماتے ہیں چونکہ محدثین نبی پاک دی ذات تے درود زیادہ پڑھدے نے اللہ تعالی ندیاں دعاواں بڑیاں قبول کر لیندا ہے محدثین دیاں رب دعاواں قبول کر حضرت امام احمد بن حنبل دے کول ایک بندہ ہے دروازہ آپ آئے کہتا جی میری والدہ نے فالدہ اٹیک ہو گیا ہے یہ میری والدہ نے میں آکھا جا پتیا جا امام محمد بن حنبل میں جا کے کہا میرے لئے دعا کر اللہ دی دعا بڑی قبول کر دے یہ اللہ دے بری لوگ سن نا وہ ریاکاری تو بچ دے سن اب خلاوے فرمان لگے اللہ تیری ماں کو شفا دے تو تینوں کنے آکھیا بھی اللہ میری دعا بڑی قبول کر دے بس یہ نہیں آکھیا اینوں کا قبول بند کر عربی اندر آکھا میں تیرے کو جانی دیتا اور اللہ تیری والدہ کو شفا دے تمہیں کس نے کہہ دیا کہ میری دعاؤں کو اللہ قبول کرتا ہے اینا کہا کہ دروازہ بند کر لیا اور رون لگ پیا پریشان ہو گیا کمال امام صاحب نے میں مایوس کر دیتا ہے روندا واپس تر پیا کہتا میں گھر دے دروازے تے جا کے دروازہ کھٹکھٹایا ہے تے دروازہ میری ماں نے کھولیا ہے دروازہ میری ماں نے کھولیا ہے میں کہتا میں دروازے تے کھلو کے آسمان نوالو کر کے آکھیا باق کائنات یا شاہ تو انج سننا محدثین دی تو انج
कोल हो के सुनने मुहद्दिसीन दी मुहद्दिसीन नूं अपने घर बुलाया कर उन्हां कोलों दुआवां करवाया कर मेरे नबी ते दरूद पढ़न दी वजह तो अल्लाह उन्हां दियां दुआवां बड़ियां कबूल करदा फिर बनदा क्यों नहीं अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद मैं के भी कई दफा कर के दिए आज भी करके जावांगा ताकि तेरा सीन बन जाए दरूद पाक दा ताकि तू चलदा फिरदा दरूद पढ़न वाला बन जाए अपने बच्चों को जिवें भी याद करवाते हो दरूद याद करवाओ अपने बच्चों को जिवें 1 2 3 याद करवाते हो दरूद पाक याद करवाओ अपने बच्चों को जिवें अपने बच्चों के उत्ते मेहनत करते हो दुनिया की तारीफ नहीं जिवें अपने बच्चों के तरह में चला दरूद पाक दे हाय मैं किधर जावां मैं रोवां ना ते और मैं की करा नबी दे उम्मती दा पुत्र है ते गाने पिया पढ़दा है मेरे नबी तो फिदा होने वाले दा बच्चा है जिंदियां दियां गजरियां दे गाने पिया गाता है ते ज़बान च जनाब दोड़े पिया पढ़दा है निक्के निक्के बच्चों को देखिया गाने पढ़दे नजर आते हैं अपने बच्चों की तरबियत करना अपने बच्चों की सलाह करना अज तो बाद हद कर ले तेरे घर विच हर वक्त दरूद दा इत्र छिड़कदा रहना चाहिए तेरे घर विच हर वक्त दरूद दी रोशनी होनी चाहिए हर वक्त तेरी बीवी पढ़े तेरी बेटियां पढ़न तेरे बेटे पढ़न तू भी पढ़ अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन अल्लाहु अकबर अल्लाह और बड़े फायदे जे दरूद पाक दे मैं जिक्र के भी कीता आज भी करा ताकि नज़ीर आने वाले नवे दोस्त या ऑनलाइन दुनिया पूरी जब सुनने वाले लोग दरूद पाक की फजीलत को समझ लें दरूद एक बड़ी आला ताकत है ताकत दरूद की बरकत वो हो सकता है जो इंसान सोच भी नहीं सकता अल्लाह अकबर अल्लाह मैं किसी किताब का वाकया नहीं सानू सुनाना मैं तुम अपना वाकया सुना देना हाँ मेरा बच्चा है और तकरीबन 9-10 साल का हो गया है अल्लाह नजरे बद तो बचाए ते छोटा सी तकरीबन 3-4 साल का ते साडे घर दे अंदर ना वो एक दीवार दे नाल ना सीमेंट दा बनया हुंदा है मतलब वो 2-3 स्टेप बड़े हुंदे ने शो के स्टेप वो घर दे अंदर स्लैब जी बड़ी सी वो पीछे दीवार नाल लगी हुई सी सीमेंट नाल लेकिन वो बार-बार पुराना होने की वजह तो पीछे सीमेंट मसाला उतरदा रहा वो दीवार नाल वो जेडी ओदी एडजस्ट सी ना खत्म हो गई सपोर्ट खत्म हो गई वो इंज हिलदी सी सानू नहीं पता भी वो मतलब वो घिर भी जाना ओदे उत्ते तीसरे स्टेप ते फीडर पिया इत्थे समझ लो वो बच्चा आया उन्हें देखा फीडर छोटा जिहा बच्चा उन्हें जनाब फीडर उठाने वास्ते एक स्लैब ते पैर रखिया अगली तरह के लंबा हाथ करके जदों फीडर चुकिया ना ते चुक के जिवें वो आप पिछा आया उवें ही स्लैब भी नाल ही आ गई वो स्लैब यकदम गिरी उहदे उत्ते बड़ा खड़का आया घर अंदर असीं डर गए जाके देखिया कि बच्चा जनाब थल्ले पिया और उस स्लैब उहदी जगह ते गिरी है तकरीबन 3 तो 4 मन वजन होएगा उस स्लैब दा कंक्रीट दी बनी हुई और जनाब बड़ी वजनी असी जनाब जल्दी जल्दी चुकिया स्लैब नु 2-3 जने मिल के बच्चे नु बाहर निकालिया ते मैं बच्चे नु चुकिया यकीन जानो जदों बच्चा रोण वास्ते ने मुंह खोलिया ना ते मैं अपनी आंखां नाल खून वेख्या उहदे मुंह दे अंदर ते मैं डर गया परेशान हो गया पैर थले जमीन निकल गई मैं कहा ते बड़ा मामला खराब हो गया करीबी डॉक्टर साहब सन मैं उन्हां दे कोल लेके गया जदों मैं डॉक्टर साहब कोल पहुंचा ना तो यकीन जानो बच्चे का जिस्म ठंडा हो गया हरकत बच्चे की रुकती जा रही है ऐसी मुश्किल के अंदर तुहानू पता है बंदे समझ नहीं आती मैं की करा जदों बच्चा हाथां ते पिया होवे जदों अजीब कशमकश होवे मौत हयात दी कशमकश होवे उदों फिर बंदा परेशान ते हुंदा है कोई समझ नहीं आ रही की आखां की करा की पढ़ा ते यकीन जानो मेरा अल्लाह इस बात का गवाह है अचानक मेरी ज़बान ते जेड़े उस मुश्किल वक्त अंदर जुमले आए ना वो जुमले ऐ सन अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद मैं दरूद पढ़ता रहा मैं दरूद पढ़ता रहा मैं दरूद पढ़ता रहा फैसला पा दिया बच्चे के जिस्म अंदर हरकत आ गई है जिस्म जड़ा दोबारा गर्म होने लग पिया है डॉक्टर साहब ने ट्रीटमेंट जी इब्तदाई कर
کرنی کر لئی میں نے کہنے لگے بچہ سیریس حالت اندر انہوں کاڑے لے جاؤ میں کاڑے کے اندر لے کر کے گیا وہ کاڑے اندر ایک بڑے معروف ڈاکٹر سر فوت ہو گئے بڑے اللہ دے بجی سن ڈاکٹر عبداللہ خالد رحمت اللہ علیہ انہوں نے کو لے کرنا چیک کیتا تے کہنے لگے دے پیٹ اندر خون تے پانی کٹھا ہو چکی آئے بچے دا جنی جلدی ہو سکے آپریشن ہونا چاہیے انہوں جلدی جلدی تسی دخار لے جاؤ اتھو گھٹی کے اندر پایا تے لاہور چلڈرن ہاسپٹل اندر لے کر کے چلے گئے سفر ہو رہا ہے زبان تو درود پاک دا بند چلتا جا رہا ہے شام دا بیڑا ہو دے تسی لاہور پہنچ کے چلڈرن ہاسپٹل دے اندر میں رپورٹ دکھائی ڈاکٹر صاحب دی اے دیکھو رپورٹ اندر لکھی آئے بچہ سیریس حالت اندر دا جلد جلد آپریشن کر دیتا جائے وہ کہتے ہیں جیسی رپورٹاں کرنے ہیں رپورٹاں کی کیاں وہ ناکھا جی کرتے تو آڈی ٹھیک ہے ڈاکٹر صاحب نے صحیح لکھی ہے اسی ابتدائی دوائیاں بچے کو دینے ہیں ڈرپاں جو بھی ضرورت لگانے ہیں لیکن اسی بچے دا آپریشن ہون نہیں کر سکتے صبح پروفیسر صاحب آن کے نا انہاں دے سامنے دوبارہ رپورٹاں کر کے رکھیاں جان گیاں پھر سارے ڈاکٹر بیٹھ کر کے مشورہ کر کے ضرورت ہوئے گی تے کریں گے نہیں کریں گے میں کہا یار ضرورت دی کا دی گل ہے جب ڈاکٹر صاحب نے لکھ دیتا ہے کہ پیٹ اندر خون تے پانی جمع ہو گیا ہے جب وہ کہیں دیتا ہے کہ جلد جلد آپریشن ہونا چاہیے ہے کہ آپریشن کرو وہ کہتے ہیں ساری مجبوری اسی کر نہیں سکتے میں لڑن تک کیا ماں میں گھر پہن تک کیا ماں جانتی ہوں نا جب اولاداں نوں دکھ ہوے تے بندہ کی نہیں کر سکتا اپنے بچیاں دے پیچھے بندہ کی نہیں کردا میں جس حد تک ہو سکیا گیا انہاں کا دماغ رت آپریشن اسی صبح کر سکنے اور نہیں کر سکتے میں سیرن دے بھی فون کیتے کسی اور ہاسپٹل کے اندر بچے نوں لے کے جا جائے پرائیویٹ یا کسی بھی جگہ تے ہر کسی نے آکھی ہے بچیاں دے معاملے کے اندر سب تو اچھا ہاسپٹل چلڈرن ہے لہذا کتے نہ لے کے جاؤ بچے نوں ایتھے ہی رکھو نا یہ کر دیا نماز عشاء کا وقت ہو گیا عشاء دی نماز پڑھی مسجد دی اندر جب مسجد دی صف تے ہی لیٹ گیا ہن کوئی خبر آندی ہے ہن کوئی خبر آندی ہے بچے بتاؤ ہن کوئی خبر آندی ہے بس اس حالت دے اندر میری زبان تے درود پاک نکل ڈگ پیا اللہ دی مرضیاں نے انہاں دناں دے اندر درود تو علاوہ میری زبان تے کوئی وظیفہ نہیں آیا درود پڑھتا رہیا ساری رات گزر گئی ہے نینداں کدوں آندیاں نے جنہاں دیاں اولاداں دکھی ہون سارے کہندے نے اولاداں دا غم تے بندیاں نوں بڑیاں کر کے رکھ چھڑدا ہے ساری رات لنگ گئی ہے اکھاں چوں آنسو وگدے رہنے تے زبان چ درود دیاں لڑیاں نکلدیاں رہیاں نے اللہم صلی علی محمد وعلی آل محمد رات گزر گئی تے بڑی اوکھی رات گزری ہن کوئی خبر نہ آ جائے ہن کوئی خبر نہ آ جائے ہن کوئی خبر نہ آ جائے صبح کا وقت ہو جائے 9 بجے تو بعد ڈاکٹر آ گئے تے بچے کی رپورٹاں دوبارہ کیتیاں گئیاں رپورٹاں کر کے تے ڈاکٹر صاحب دے پروفیسر دے سامنے رکھیاں گئیاں کہتے ہیں جی دے والد نوں بلاؤ نا میں اندر داخل ہویا ہاں تے ڈاکٹر صاحب مسکرا کے کہتے ہیں قاری صاحب کی کیتا جے میں آکھیا میں تے کچھ بھی نہیں کیتا میں تے بس اودوں دا ہی لکاواں تے پڑھی جانا وا اللہم صلی علی محمد وہ کہتے ہیں جی کل دیاں رپورٹاں تے دس دیاں سن آپریشن ہونا چاہیے لیکن ہن دیاں رپورٹاں دس دیاں نے بچے نوں ایک انجیکشن دی بھی لوڑ کوئی نہیں بچے نوں گولی دی بھی لوڑ کوئی نہیں کائنات دے لوگوں اے سارا کمال میرے رب دا ہے تے برکت درود پاک دی ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید